बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहु। कदरमंदो कतुनको खैबर मिडल ईस्ट मीनावालो द गर्द नड़े पुख्तनो रुणो मेंदो खैंदो मशरानो कशरानो ज़ियाम स्तासो मलगरे स्तासो हो स्तासो कुर्बा मसूद खान युज़ल बे तसुब दरना खिदमत के आज़िरियम उम्मीद लरम के तसुबो रोग जोड़ वही खुशहाल वही खप मजू की वही खप चर्चो की वही और तेरा हफ्ता हम तसो माशाल्लाह डेरा खातिर शई हुई ग्रानो मीना वालो खगो को तुन को तसो टोलो यो जहान मनना कि तसो खैबर मिडल ईस्ट चैनल खो खवाई खैबर मिडल ईस्ट प्रोग्राम ना खो खवाई और ख़ास कर जे कुम मु प्रोग्राम दे दा मुसाफरो खोखा दा डेर खो खवाई मीना वालो दा प्रोग्राम तसो गो रही लाइव नेक्स्ट बनेगा फ्रॉम दुबई सेंटर ना हर यो जर 6:30 to 7:30 और पाकिस्तान टाइम मुताबिक 7:30 to 9:30 to 8:30 दा प्रोग्राम तो कतेशी लाइव नेक मनेगा फ्रॉम दुबई सेंटर ना ऑन ईवीटी खैबर मिडल ईस्ट। ग्रानो मीना वालो थैंक यू वेरी मच। खुशहाली खबर दे खैर सरा खुशहाली खबर आला दे जे खैर सरा मौसम खकी दोष हो करोना पर खत्मी दोष व खैर सरा दुबई के चुकुम के सुना हुआ डेर उस कम शबी दी परूनम का नन 90 के सुना खैर रगली दी और माशाल्लाह कुम चे ददी दुबई गवर्नमेंट कुम हेल्थ सेक्टर जो कुम कार कड़े माशाल्लाह उस काबू इकड़ो और माशाल्लाह देना अलावा वो दायम जे उस मौसम हम देर खशवे दे मौसम तसो तो पता जे मिडल कुम चे द मिडल ईस्ट कंट्री दी खास कर दुबई के देर गर्मी हुआ देर दर खोटेरा लॉन्ग गर्मी हो चली दा लेकिन अल्हम्दुलिल्लाह उस मौसम देर खश हो और अक्टूबर दे खैर सरा तसोदम पता दे चे मौसम से कल खबीन मुँह कुम चे मुसाफरान रोना दी दसदी सी प्रोग्रामुना कवई प्रोग्रामुना कई अखबल मरगरों सरा अंडीवालानों सरा अखबल फैमलैनों सरा खबर है वो मीना वालों डेर वो दे प्रोग्राम की तस्वीर पर डेर दी माशाल्लाह तस्व संगी तस्व तपादा दे प्रोग्राम की जो कलम रदम यो खास टॉपिक सरा रदम नो टॉपिक बुनन जो दा खबर होगा मुझे एक्सपो बारे के बुनन खबर होगा मुझे एक्सपो नन सबा कंटिन्यू दे खैर सरा कलना स्टार्ट शवे दोनों दे बारे के दो तस्व तफसीलात आगागम छे एक्सपो उस पर 7 लाख विजिटर सेकेंड वीक चिकुम वो ये वाला एक्सपो वाला 7 लाख विजिटर रहनों विजिट करे दे एक्सपो सेंटर था और देना इलावा नो खबर वो कंटिन्यू सर तू यो कॉलर दे मुसरा जी अस्सलाम वालेकुम। वालेकुम अस्सलाम व रहमतुल्लाहि व बरकातहू द मुसाफिर खो खैर आले। वालेकुम सलाम तखरुना अरोरा सो खबर कई और कुम देना यासीन मलक मलकन कालदरेना यासीन भाई तखरुना लका संग चल दे الحمدللہ تو سنگ ہے ماشاءاللہ پروگرام خدے دیر پمول کے رالی او کرا یاسین بھائی دا خطا سو تا پتہ دے جی کلمو چ رزو خم خم پوزیشن ور تا والو اور بے نن خو مو سر بے کولارام او تسو نے خبر خو پلو دیتا تا پتہ دے بے بالکل بالکل بس استا انرجی برابر تے زمگی انرجی سرن برابر سو نا ما گورا ما مقصد دا وی کنا جی سنگی راشی کولارانو سرا دسے خبر او پروگرام سٹارٹنگ دسے وگا کرا جی ٹول کم چ کولاران دی کم स्टडी पूरा रे जे वीकेंड नन वीकेंड हम देखा ना नोवेब जी प्रेदा को एनर्जी रहा जी जी अवल दुआ सलाम अलैकुम असाबादी सब्जे सेपता जमा स्पेशल दुआ सलाम ना जमरुद बुनीरी लाला ता आओ खुर्शीद भाई ता आओ स्टाचो टूल टीम ता दे महामादा कैमरे वाल चिकम वाला दिद्वित दुआ सलाम ना रेगुलर कालरान जुबेर लाला ता मतुल्ला भाई ता انور شاہ بھائی تا سعودی عرب البا حکی محمد امین بھائی پالین کے محمد سید بھائی تا شیر عالم بھائی میاد کو کنا آغتن دعا سلامنا شفیق بھائی تو شاور سو کنے کے رنگین ترین بھائی تا کوئی تا دعا سلامنا کو سو کرانے بکی ریگولر کالر یرشوی یعنی تول ریگولر کالران تا مصابر تا لرا بر پختانا اور دین کی کتن کو تا دعا سلامنا وعلیکم سلام یاسین بھائی دارتا ہویا خیر سر ورلڈ کپ را روان دے ورلڈ کپ بو میں جونہ گورے کنا دارتا ہویا ورلڈ کپ میں جونہ گور بے زکر چے مو خپل مل پانسو پہر نکنو بیا خو لیکن اس چیخ پلیئر پورے ڈیپینڈ ہے جہاں سنگی پرفارمنس ور کئی گراؤنڈ کی دا پلیئر پورے بالکل بالکل خولیکن دس کلالان پکار دی چیئے دپا وجود کی لچکی انگر ربڑی وجود بھی لے پکار دنو آگا کلالان چیزی لے بیابی انشاءاللہ سوک پتے میں نشی گتا لے نا انشاءاللہ دیز المو ٹیم دیر خد یاسین بھائی انشاءاللہ تب گورے خب پرفارمنس تو وکا لیکن پرونے میچ بھائی کڑا ہے لیکن زخ پاہم دیر سخت ورتا
بالکل منګم بس خو بس ته به خیر دا خو لبد او به لاته او ګټه دا خو به راځي کنه یو به خامه خا ګټي یو به لیکنه دار ته سره سره بارانونو سیزن سٹارټ کیدو والا دی نن ما پړاو کړو چې ملکن ډیویژن کې ان شاء الله بارانونو سٹارټ کیدو والا دی نو او بالکل ا موسم خو وخت تشپین کم بل اغوست موسم یخ شوی دی دا ګوره پر مودې نه ورته دی پورا پاکستان د دې مانیټر کو ګوره د دې نه استی پتاو جی منه کنه جی جی خو خدمت غنیار د لیونو د کندین راته دغه کوم دا به ډیره مهرباني ستاسو بس صحیح او زما د ټولو ریکو لګا کالارن ته بمار تر چې دغه دا غا سونګ سره آی کوي سیستم کې نو ان شاء الله تاسو ته به ډالې کو دا سونګ ٹھیک شو یو صحیح شو ډیره مهرباني شپه ورځم په خیر پاکستان زندہ باد پاک آرمی زندہ باد پاکستان زندہ باد سلام علیکم ویری مچ یاسین بھائی تاسو کال دے پارا ماشاءاللہ داو زمون سرا کالر یاسین بھائی پاکستان نے کال کڑے ملاکن ڈویژن سرا دے تعلق دے ڈیر خیسے خبریں کڑی اور ماشاءاللہ دا چے کلمو پروگرام کی کال گئی ڈیر خیسے او درنی خبریں کئی پختنو سرا ڈیر امینا دے خیبر میڈل ایسٹ سرا مینا دے خیبر چینل سرا مینا دے اور ماشاءاللہ مو امدا ایو چے کوم چې زمون کولران دی ډیرا ډیرا مننه یو جهان مننه دا تاسو مینا دی تاسو خلوص ته تاسو محبت دی مو چینل تا مو تا مو سٹاف تا تھینک یو ویری مچ برادر اینڈ ان شاء الله مو ٹرائی کوشش کو چې په تاسو سره خبرې وکو ان شاء الله خبر مو کوله ایکسپو بری کې چې ما خبره وخت وګړه چې 7 lakh کوم چې وزیټر دی سیکنڈ ویک او وزیټ کړه دا ایکسپو تا اور دین علاوہ 35,000 کوم چې وزیټر دی درې دفعه لاړ دی ایکسپو سینٹر تا نو ماشاء اللہ دا ڈیر یو غٹ اچیومنٹ دے ٹولو دے پارا خاص کر کہ کم ددی 192 کنٹریز ددی ایکسپو سینٹر کے خپل کم چے پویلین او تیار کڑے دے او دے او کے مو کم چے پاکستانین دی ہر یو کنٹری والا عام غدی سی وزٹ کئی اور ماشاء اللہ ڈیر خیستا ماحول دے التا یو ایکسپو سینٹر کے نو خبر اب دا کو نن یو بل ٹاپک ما تاسو در وڑا چے این دبئی دینا پہلا دی چکم نماوا دبئی آئی آ نن تھرسڈے نا سٹارٹ شوا دے بارے کے تو خبر وکم دا این دبئی دا چیشے دے دا یو ورلڈ لارجسٹ ویل مطلب پہیا زبو ہے ٹورا نا گھٹا پہیا دے دا ٹورو سب کی توجہ کا جو مرکز ہوگا آج آپ وہ دیکھ سکیں گے اور آلریڈی دے دے بارا فیملیز الاؤڈ دی انٹرٹینمنٹ دے اور نیئر ود دے یو خاص کو لا دا دے دا یو دا مرینا کے دے لوکیٹڈ دے کم چے لوکیشن دے مرینا کے دے اور دینا علاوہ ددی کلو دے والا ویو تو سو گو رہی دا چے کلا مثال دے سمرا چے ہائٹ دے ہائٹ بھرے کے بدو دا خبر ہو کم جو دے 250 meter ہائٹ دے 250 meter ہائٹ دے نو مطلب 820 feet 820 foot مطلب اوگ دے خبر ہے وہ جاری صدر یو بریک دے مسرا ہو صحیح یو بریک دیم سره کم بیک مینا والو یو زل بیت اسو هر کلی وایم خپل پروگرام کې د مسافر او خوخه یعنی تاسو خوخه ماشاءالله پروگرام په ډیر مزو مزو روان دي دینا پہلا یو کالر مو سره اور تاسو ته یو خيستا ونه غانا مو تاسو ته وړاندې کا د راشا جنانا مطلب چې جنان یې چې راشا نو ګورم تاسو ته د موجود یو د دې ویلاړیو نو مطلب اینی ٹائم مو تاسو ته د دې اویلیبل یو تاسو مو ته کال کوي تاسو مو سره گپ شپ لگئی تاسو مو نه معلومات کا خاصته شي اور سم مو سره معلوماتي مو در سره شیر کوي شو نو مینوارو ما خبره کوله چې ایکسپو بری کې چې ما وخت خبره مدا کوله چې 1 lakh کوم چې وزیټران دي او وزیټ کړه د ایکسپو سینټر ته سیکنډ ویک کې مطلب سیکنډ ویک چې کوم ایکسپو والا وزیټ کړه مو چې کوم وزیټران دي اور دینا علاوه چې کوم 35,000 چې کوم وزیټرز دي او 3 times وزیټ کړه آلتا ایکسپو سینټر ته او دې یو خاص پات چې ایکسپو سینټر کې زموږ پاکستان پویلین دی آ یو خاص توجہ مرکز تے ٹول والا ویرے چے دیکھے ماشاء اللہ کم چی منہ والا وزٹران دی پاکستانی کم چی پاکستانین دی او وزٹ کرے دے ورتا اور دینا علاوہ نورم پویلین دی نو ڈیر یو خیستا ماحول ہے دبئی کے ماشاء اللہ یو ایکسپو سینٹر کا لحاظ سرا اور بھائی یو خاص بلا خبر ہے چے دبئی کے ورلڈ کپ ہم شروع کی دو والا دے شروع دے بلکہ اور آلریڈی پاکستان اور انڈیا میچ ہم نے تسو تک پتہ دے دے میچ تا سمرا تیاریں نشوی دی پاکستان طرف نہ اور انڈیا طرف نہ اور خط دوڑا ٹیموں نے خط پریکٹس کی دی اور ٹولو امدا کوشش دے یار مو وگٹو خپل پرفارمنس کم دی کم چی پلیئران دی ریڈی شوی دی نو بس ما خو امدا ایرو چیرا گورا کا مو پلیئران اگر تیار نہ دی نو مسعود خانم دے کنا تو سب پتہ تو خپل پلیئر ہم کرکٹریم کما ضرورت تھا پاکستان ٹیم نے نو مسعود ہی یار یار ہم بھی کھیل سکتے ہیں یار ہم بھی کسی سے کم نہیں ہیں کیا کہتے ہو آپ لوگ
نو تاسو مو ته لایو کال کوي شي تاسو سره مو غپ شپ لگاو امدا نن خبره وکاو ورلڈ کپ حوالے سره ٹی 20 ورلڈ کپ حوالے سره چې تاسو دیا سي تاسو سره پریڈکشن دي تاسو سره دا جو امدا يم چې سوبو غټي سوبو مطلب میچ سنسني خیز وي ملي تهران ډیر زور او شور سره دي دوړو طرف نه نو چې کوم او خبر خدا کول چې پرون عوام عوام چې کوم میچ شوه پاکستان ورسې ساوت افریقا پاکستان خ ټارګټ ورته ورکړیو 180 پلس ټارګټ ورکړیو لیکن اینڈ کې لاسټ 3 اور کې چې کوم سکور وشو نو لگ یو سوالیہ نشان وشو چې یاره بالکل وجہ دا دے چې مو سره پلیران خدي یو کولر دې مو سره جی جی السلام علیکم وعلیکم السلام په خیر او رسو خبره کوم زینا زورو جان خان خبرې کوم سر کو دینا جی بیان په خیر اله خپل پروگرام کې درته هر کلی وایم څنګه زورو خیریت دې سجو روغي الحمدللہ سربودی کی الگ سربودی تا یو سال پیرم کال کڑے سربودی کی الگ موسم څنګه بس کچ مو سربودی کی بانو مول بانی ہاں ہاں دار دے پر خیبر میں ڈیلی پروگرام نہ پوری او پروگرام نہ کو ڈیر مزدار پروگرام نہ جی مو پروگرام دا سنگ لگی ډیر زبردست پروگرام دے ډیر زبردست روان دی خادر دے سرگودی کے سمو صرفیہ دی تے سکار روزگار کوئی آتا سرگودی کی دے آرمی کی ما ماشاءاللہ ماشاءاللہ بے خو سر سلوٹ یو یار او کور مندل تکی دے آرمی کی مندل تکی ماشاءاللہ مسورا ٹائم شو سرویس تو ډیر دے شو ډیر ٹائم شو تقریبا 50 دغه بسی کنه 50 ہاں ہاں بے خو تسو اصل کی ایک مزے پاکستان کے سرگودا کے تسو شفٹنگ شوے لیکن تسو منگا اصل منگا اصل علاقہ مستقل دا ہاں ہاں اصل علاقہ نو بے کلی تخو بے چکر لگئے مطلب میچ تے کے دو میچ تو کے یا تین میچ تو کے او وہ کھانا کھا مطلب ہاں ہاں کلے خوب دے ڈیر یادی کے بلے خیر سرا ڈیر یو کلی مزدگار ہے اور بے گپ شپ مرگری یاران دوستان بے خو یو بالکل دے نا او کنه بس مسافری خو نو مسافری کنه بالکل دار ته نن دا در دا سنگي لاگن تورا جوړا مو واسکټ مو چولي سنگي لاگم تاسو ته ډیر ډیر خیسته لاګي خدای دې زو نه لرا ها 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 ډیرم ډیرم مننه تاسو کال دی پره ثانک یو ویری مچ برادر تاسو کال کړه سرګو دینا اور ثانک یو ویری مچ اگین تاسو دورا مینا دے دورا خلوص دی موما پروگرام سره مینا والو دی ټایم شو پروگرام کیو بریک بریک نه بازرو بیک نه تاسو سره نور غپ شپ پروگرام کی هر کلی وایم پروگرام نوم دی د مسافر خوخه یعنی تاسو خوخه ماشاءالله پروگرام به ډیر مزو مزو روان دی او دینه اله د دینه پیرا چې کوم کالر مو سره ډیر خسته خبره وکړي سرغو دینه د تعلق ماشاءالله زمون پروگرام ډیر شوق سره ګوري اور خیبر میں ڈریس چی ماشاء اللہ کم پروگرام دی اڈیر شوق سر ٹول گوری مسافر رونا دی اور زو ایم چی یار دس ہم پروگرام نہ ٹول او گو رہی اور دینا خوندو نہ والی ویرے جی دادا من کم گل وری نے پروگرام نہ دی کنا دینا دی یو خاص خوند دی یو خاص کلا دے خاص مزہ دے ورکے نو تھینک یو ویری مچ تسو ٹولو یو جہان مننا چی تسو زمون پروگرام نہ گو رہی پروگرام نہ خوخوئی اور زو ایم دا ایم چے تھینک یو ویری مچ اگین خبر مو کولا ورلڈ کپ پاولی سرا چے اور خبر مو دا کولا یار آئی تھنک سب ورگا یو کالر دے زمون جی السلام علیکم وعلیکم السلام و رحمت اللہ و برکاتہ پخیرنا رنگین ترین آئی تھنک زتا نوم زو پیجنم رنگین ترین ہیلو بالکل بالکل سعود بھائی رنگین ترین خبر ہے تو میں بلوچستان ضلع ارنائینا جی ماشاء اللہ رنگین ترین خپل پروگرام کے درتا ہر کلے وایم بس خیر یار تا دا پارا می سپیشل کال او کو جی زکه چې تمون سره ډیر محبت ساتي ما ول خیر دی جی مونږ ور سره محبت او کو جی ستا پروگرام مونږ ان شاء الله تر ابد به نه غزا کو جی مسافر خوخه پروگرام دا ګورو جی خو دسه دا ګوره ته زمون ریګولر کالر او خاص کتا ما من ډیر ګران پته دی تا مخستی خبره او ته چې زمون ته کول کوي زو جی بس رنگین ترین از گریټ پرسن یار صحیح تا جی میرا بانی بس تخی جی الحمدللہ تخپلا یا تسنگی خی بالکل ستا دعا گیا دی مونگ ستا سو طرح خیستا و روڑا لارو جی بیا با مونگ تسکی جی بس خوشحالا دی اللہ
لاره جی بس دغه طرح پروگرام بده ان شاء الله ضرور ګورم او تاسو ته به ضرور کال کوم جی بس ګور زه مزو ما تا نه ګیلا ما خیر رنگین ترين فون کټ شو ډېر غزه خبره شروع رنگین ترين ډېر مننه ماشاءالله تاسو کال کړو بلوچستان تاسو زمون ریګولر کالر یو او ماشاءالله تاسو د مینا دی خلوص ته محبت زمون پروگرام ته پر همیشه تاسو مو پروگرام کې کال کوي ثانک یو ویری مچ رنگین ترين بھائی دسه مو پروگرام دسه خستا روان دي تاسو مو ته کال کوي شي نمبر پر سکرین کته شي اور لائیو کال لائیو پروگرام دے زمون تاسو مو سره ڈسکس کوي شي ورلڈ کپ بارے کې اور یو کالر دے زمون سره جی السلام علیکم وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ بخیرنا امیر صاحب سعود خانہ څنګه چلے جوړي قائد جی ٹھیک ٹھاک امیر صاحب څنګه چل دی الکا جوړي صحیح خیر ته الحمدللہ بالکل فل کی وہی الحمدللہ شکر دے کال دے وکړو مېلو کدی اوسا پر کال نه دا کړه کنا امیر صاحب سره مانن بس خفغان وبې کنا نہ ماشاء اللہ بس کپڑے خری بھائی توری تور واسکٹ چمکی دار کپڑے پر ستاسو پر وہ دہو کرے مونگا مغستی کپڑے بھائی توری کہیں روانے تورے کپڑے پر مونگا جانے جوڑا جوڑا کلا علاقہ دارا توے دا گورا تم تم کلی دا روانے دا واسکٹم دا تورا جوڑا بے ہو آئے کہے بس کٹ بو در تا مڑا در کو مسئلہ نہ دے مڑا ایک نو واسکٹے بتا سا رنگینی رنگینی اچھو اور ایک نا او کنا خیر اس رکلا روانے کلی دا ابودابی بارڈر دبئی ٹو ابودابی بالکل عام کو لاؤ شو اور خیر سر ہے نہ جو پرنم دغل مشار دی زیت صدر غلی من بس واپس بیٹا سو مو سٹوڈیو ترا نغلی کنا مو خود رتن انتظار تو سو مو ترا نو بس بس دو کا خیر اور بس دو تو مرو چا مولا دعوت ترا کہ اور کنا مرو چا دان دا کھڑے اور دل کھڑے خاموشی خود مو بدل دی اور دی بلا لوکیشن نا جو استاد یا پھر دا تاریخ بدل دی اور بس مو خود رتا امیر صاحب ہمیشہ انتظار ہی ویلے تسو جی مو پروگرام کے کال کوي کنا مو ایکسٹرا انرجی راشی ما کے پتہ کنا او کنا دا په داسې ما کوه کنا ته خو لازم ته کول کوه کنا رورا کنا نه نه کول هو کو ور پروگرام تقریبا لایو ته خو بس کله پکې ډیوټي وی یا کله سوي نه کې خدای شو ګل نو الحمدلله ایسا موخه ستاره پروگرام کې نن خو چوټي وا کنا پورا دوبۍ کې چوټي و نن نه زمو نن نو سې کې ډیوټي زمو د سوي چې فوډ ایټم دی کنا نو فوډ ایټم کې زمو څه کسان به ډیو چوټي کې سره ډیوټي وی سي ها ها نو مان ډیوټي او سوال خو چوټي خا بس ملاشا خم ہزار انجوائے کا چھوٹا ہی انجوائے گا اور بے کلی کا تہرین ہے انشاءاللہ کا خیر کا زندگی نو تو تیتا بس پروگرام باری کو یا پروگرام سنگی والا گی دو تا سودا پروگرام ہو دے زبردست ماشاءاللہ تا پکی بس یو ہیرو ہی نو بھئی زمگا آرے بس تاریفو نا کہے تو پریوازم امیر سے تو پریوازم بھئی تو زمو ہیرو ہی بھئی آکنا زبرو سے پتہ دی تکم دے پیدا کرے بھئی زمو ہیرو ہی آکنا الحمدللہ اللہ کرم دے مطلب اللہ کا کرم ہے سب یار وزوانی دا ماشاءاللہ زوانی دی نصیب سے آو کنا تو کرکٹر ہم کنا امیر صاحب خپل تو کرکٹر ہم کنا دی وجہ نہ صحیح خبر ہے ہیلتھ آو کنا دا ہیلتھ نظام ساتلے ہیلتھ نظام ساتلے آو کنا فٹنس دا تورا جوڑا ہوا اسکٹ رمن خلا ہی کنا گورا کنا لا لا مزیدار بالکل سوٹ کے دین مزیدار ہاں ہاں بس گورا بس نن زو ڈیر خوش آو کی دے نن ما دا ڈیر خ خوب راشی خاویر تعریف ڈیر و شکر ہے نور البشر سر ہمارا رابطہ کری ان شاء اللہ ڈیر ضرب رضی فی الحال قبول کی پورا فیملی سر وعلیکم محمد امیر بھائی خان بھائی بالکل رحمت اللہ خان ابو دھابی کے دے محمد آصف تھے انور شاہ بھائی سعودی کے دے پھر محمد یاسین دے اور شفیق دے اور پھر علم شیر بھائی دے گل فقیر دے تو یہ ٹول ترجمہ دے اسپیشل سلامونا اور زمود اللہ خان بیا ٹول مسافر ہوتا اسپیشل سلامونا خاص کر کے ٹول دنیا پار گوٹ کی مسافر میں ٹول اسپیشل سلام وعلیکم السلام امیر صاحب دے دے رہا ہے زمود کیا تم دے سلامونا ہوا خبر ہی سینئر
اینکران دی کوم سٹاف دی یو خستاونه گانا دی گاندا گانا وګورئ اور انجوائے کی گانا کم بیک مینوالو یو زل بیت سودا هر کلی وایم پروگرام کی پروگرام نوم دی مسافر خوخه یعنی استاسو خوخه ماشاءالله چاو ٹائم دی اور به خاص کر مو خیبر میڈل ایسٹ چاوی او به یو دی یو بل خوان دی دی یو بل ٹیسٹ دی وجہ دا دی دا دی پروگرام چې کوم سپانسر دی خبر او جری ستو یو کالر دی زمون سره جی السلام علیکم انٹروڈکشن کرا دیں سر جی علم شیر بھائی زدر نہ کھپائیں والا زدر نہ کھپائیں نانا خپایم درنا ویلی تا دوستا شرطا میا لکا دورا ٹیم با دی کول وکڑو ماتا نا ما پرینا مسود خان دنیو سے پیگیزو کا پیاؤستم تلیتون سکنا کنگیجن یار علمشیر بھائی مانے ما سورا مسکڑا ہے مخدا دمون پروگرام کو مچے ریگولر کولر دی علمشیر بھائی دا چرطا لپتا شوی دی لکا نا جب کار کوما پاکتا شدیر جا پیدی نو تلیتون میں نامی جاستا گورا تا مانے پروگرام ہم پاتے تا رتلو چ مو زیت راشی فجرے تا اور خم ہزار پروگرام ہوئی ہمدا تی کی بار بھی کیوں ہوسا پورے کو مو انتظار کیو عالم شیر بھائی اتنا سلام کی ہو پتہ ہے کہ نہیں ٹھیک حال قادر تا یا پروگرام نہ گورے کنا سنگ لگی پروگرام نہ اس مو والا بالکل او علم شیر بھائی تسو تو پتہ دا پروگرام جی کم دے دا مسافر خو خدا بالکل تسو دے پارا دے تسو دا گوری انجوائے کوئی ویلے دے کہ تسو سارا گپ شپم دی مو ہری ہوشے دے بالکل علم شیر بھائی بالکل بالکل دارا تو علم شیر بھائی چی خیر سرا میچونا را روان دی کرکٹ والا ستی ارے نشتا کتنو ارادہ دشتا کنا کا گراؤنڈ دا بوسی ور پسی خواہ علم شیر بھائی فجرین ہے کال کرو ڈیر ماشاء اللہ دا ڈیر خیستے خبر ہی گئی لیکن علم شیر بھائی ٹرائی وکئی متا کوشش کی کال وکئی ان شاء اللہ ہم اندازی کے ولاڑی نیک منے خاص طور خبر ہے کہو صحیح شو اور علم شیر بھائی خبر ہم دا کولا نہ سوری بخنا غوڑم خبر ہم دینا پہلا مکولا چیز اچھا ہو بارے کہ میں خبر ہوگا دی پروگرام کے کوم زمون سپانسر دے ہمانی گروپ اف کمپنی اور دے بارے کہ تو سودا تفصیل ور کم دا ہمانی دا چ کوم گروپ دے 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 کی کوم دی ہمانی ہربلز دی لائیو نیچرل دے ہیو ہیوج ویرائٹی اف سکن پروڈکٹس اور دین علاوہ ہیئر پروڈکٹس دی فوڈ پروڈکٹس دی دا اونلی کامن تھنگ ان آل آف دیئر پروڈکٹ از دیٹ دے آر مینوفیکچرڈ فرام دا نیچرل پروڈکٹس مطلب ٹول چکم پروڈکٹس دی دا بالکل نیچرل دی تسو دا یوز کوے شی تسو استعمال کئی اور مو خپل ہم استعمال ہو ویلے دے کہ دے پروڈکٹس کے خاص چکم آئلز دی پاؤڈرز دی اور چائے دی چائے اوورا او سم سوس کم دا خیبر میڈل ایسٹ چکم چائے دی دا ٹول ہمانی گروپ آف کمپنی والا چائے دی اور ڈیر خیستہ ٹیسٹ کیا بات ہے ڈیلیشیس چائے اور بے خاص کر بے چکم بابر بھائی جی چائے جوڑ گی بابر بھائی وی لو یو ماشاء اللہ ڈیر خستہ چائے جوڑا ہے نو ماشاء اللہ پروگرام بہ ڈیر مزو مزو رواں دی تو لائف کالم متا شروع دی لائف کالم خبر منن دا بو کولا چے کرکٹ بارے کی بو خبر کو آئی تھنک یو کالر دی موسرا جی ہیلو السلام علیکم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ سنگ چل دے سیادم خلی مسعود بھائی خیر جی ٹک ٹا رو را سو خبر ہے کہ حکم زینا محمد شفیق دا زرنا او دا سو قانون او دا پاکستان نو دا پیخور نا ارے محمد شفیق بھائی محمد شفیق گلونا بالکل بالکل بس خپل دو یا کینو کہ میات تا تای بیگا ما خیر ایک سارا له او ساده ګلو نو پی جن دي خو مو پی جن دي درې ترين دغه بولو
تاسو وای کنه نه نه ما ته پتا نه چې څوک پتا نه ما ته نه نه بس ما او پی جن دې رنگین ترین ته باندې کېما او نه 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 ما आवाज بدل دې ما چې کوم خپل आवाज ګوره ته سر نیخ بنیخ لګیم خبرې کوم د خپل आवाज بالکل بالکل بس زمون رونه دا یو فیملی چینل دی دا خو خپل کې مونږ ګټ بالکل دا اس گورا خیر سر جے کوم سمرا مسافران دی خاص کر پاکستان کی دی کال تنا پروگرامونا پوری گورا ٹول نن سب ٹینشن ڈپریشن شکار دی سوک پریشان دی بالکل نموخ کوشش دا وی جے ار ٹول دا خستہ خستہ پروگرامونا وڑان دی کو بالکل بس پا گپ شپ پتیری کی ولا یوم این گئیم بیرا زیات شوی دا بس اللہ جن دی مارون ہو ساتی بالکل بالکل دار ته شفیق بھائی زویم دا پختنه مقاله دی پاکستان اور انڈیا میچ را روان دی اتوار پر دی سو سیل غوڑی میچ باری کی نو بس انشاء اللہ مون کوئی چلا دیو کی چوگا دی ولے چا غو زمو دشمن ملک تے دار ته وے چی پلیئر دی سو خوخ دے پاکستان ٹیم کے پاکستان ٹیم کے بس مخ کے ہم افریدی خو خو علاقہ زوم افریدی ہیں زوم کرکٹر ہیں ہم کنے یار تو مو تمام ہو تو تم او تم پاکی شاہین افریدی خواستے ہاں شاہین افریدی کنا گورا دا ٹورو ما سارا گیم کڑے ہا دا شاہین افریدی دو دا شاہ او خسی خبر روان خبر خبر جی کال ڈسکنیکٹ شو خیر دا مو دا بیٹ رائی ہوئے کئی کال وکی تو خسی خبر ماشاءاللہ اور ڈیر خون کئی اور خاص طرح پاکستان نہ کال راشی مادہ ڈیر خلا کی جیسے لگی جی اپنا پن لگتا ہے نا پاکستان سے جس کی بھی کال آئے وہ اپنا پن لگتا ہے اور جو امدا ہیں کہ جتنی میرے یار دوستوں اس ٹائم میرا پروگرام پہ ویکھنے خاص کر اس ٹائم میرے دوستوں اٹھو بیٹھ کر میرا پروگرام پہ ویکھنے ساجد مسعود فہد مسعود یاسر فہد پراچا مصدق طیب فیصل عوان انصار مطاہر ان سارے اٹھو میرا پروگرام پہ ویکھنے تھے خاص کر میرا ایک دوست یاسر اس اسپیشل ویڈنگ وش ہے مطلب اس کی شادی ہونے والی ہے تو اس کو لیے بیسٹ وشز ماں طرف نا اور ٹول سوک ماں پروگرام نا گوری ٹول ٹولو یو جہان مننا اور یو کالر دے زموں سرا جی السلام علیکم السلام علیکم وعلیکم السلام پخیرون رولا ہیلو ہیلو السلام علیکم وعلیکم السلام بھجن سنگا چل دے خیو کالر عابد بھائی مینا والو یو ریکویسٹ بدرتا بے وکم ہمیشہ مو ریکویسٹ کو جی پلیز کلا متا کال کوئی نو خپل ٹی وی کوم چی آواز دی والیوم دی ارو کئی وجہ داد ہے جی تسو چی کلا مو سر خبر کئی نو آواز ای کوشی نو بے پوئی گینا جی تسو سا خبر کئی مو سا خبر وورو نو پلیز کوشش ہو گئی چی خپل ٹی وی والیوم ہمیشہ کم کوئی اور بے تسو اور مو خستے خبر تسو مو سر کوئی شی خپل دا کوم چی پروگرام دی دا ریپیٹ کیم تسو کدے شی دا ریپیٹ کے شپے آئی تھنک ایک 12:30 بجے آئی تھنک لگتا ہے 12:00 بجے دبئی ٹائم 12:00 بجے اور پاکستانی ٹائم 1:00 بجے نو کوشش کوئی چی کال مت کوئی پلیز پل ٹی وی والیوم ہمیشہ کم ستائی جو نمارا مینوارو ماں خبر کولا آئی تھنک مسرا یو سانگ دے سانگ ریڈی دے رہتا جی مینا والو یو خیسا ہونے سندر وارو بے نواز گپ شپ لگو آئی تھنک ہیلو آئی تھنک ویلکم بیک مینا والو یو زلبے تسو دا ہر کلی وایو پروگرام کے پروگرام نوم دے تسو دا پتا دے دا مسافر و خوخا یعنی استاسو خوخا تسو ماشاء اللہ کلونا موتا شروع دی خبریم گپ شپ شروع دی اور خیستہ ہونے سندر تسو واوی دا آئی تھنک دینا وہ تسو مزے و خستی ہوئی دینا وہ دے خوندونا خستی ہوئی یو کالر دے زبن سرا جی السلام علیکم السلام علیکم جناب وعلیکم السلام پخیرون رورا شیر افریدی کوارڈنا شیر افریدی بھائی پخیرونا علاقہ کوارڈ گلونا سلام لخیر جوڑے خیر جی ٹھیک ٹھاک علاقہ نہ وقت چر تبھی بالکل ماں کو انتظار کرو جو شیر بھائی کال بھی ہوگی لیکن نہ دے کرو ہاں بھائی جی تورا جوڑا کے پر نظر آنا شے بس دا خبر ہی کہا کرنا بس دسی تعریفوں نہ کہا کرنا دسی بس کلاران جی تعریف کہی بھائی مو پاؤوی نہ نورم جاتی گا نور خیر جی ٹھیک سنگی پروگرام سنگی والا گی تو ایک نمبر پروگرام فرسٹ کلاس بس مو انتظار کیو چہرا مسعود بھائی سر خبر ہو بس گورا تچے لائیو نیک منے گا مو سر خبر ہے کہ بے خاص کر کوارٹ کوارٹ گلونا بے درد ہے کوارٹ کے اس موسم تا پتہ جی چینج کی دو والا دی خیر سر ہاں بس او سب مزیدار موسم نا ہاں
درد وای چې نن خو چټي و ټولو کنه سب تیاری نه دي پلانینګ سي چې تا لاړ مړ نه چکر تا پروگرام نه چکر یې څه دي خو بس لاړ شو مونږ او داسو خو تاسو پروگرام ته کې نو خو پروگرام دا بس او کنه بس مو پروگرام دا کوشش وی دا ویکند دے چې بالکل مو مینوال دی یا انتظار کوي مو پروگرام ته اور مو ورته اندا خستا خستا گلورین خبرونه ورته وړاندې دی وای وا مخکې مو رنګ کړو تاسو یې جاده نال گل نه کړنیو بس پروگرام کو انجوائے کر ویکھ تے تھوڑی دی بنگ زیادہ معلومات بھی پتہ ہے نا تھوڑا ایک میسج دینا جی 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 بسم اللہ میسج دیو جڑا میسج دیو او فارسی دی وچ وہ ہے کہ رفتم کے خار اسپا کشم اوکے محمل نہ شد یک نظر واہ یک نیز غافل گشتمو ست سال را ہم دور شد کیا بات ہے کہ مطلب یہ ہے کہ میں راستے پہ جا رہا تھا اور راستے میں مجھے کانٹا چھپ گیا واہ سامنے دیکھا تو ایک قافلہ جا رہا تھا کیا بات ہے اس کو دیکھتے ہی میں وہ کانٹا نکال رہا تھا تو جب دیکھا تو قافلہ بہت دور نکل گیا تھا ارے واہ زبردست دیکھو تا کو منہ ڈیر کا شاعر یار شیر بھائی ڈیر کا شاعر دیو ہاں مطلب دا ہے کہ مشبان پر خپل حساب کوئی دی وہ اگے نہ غافل نشی او مطلب دا کہ ہر یو کار وچ پہلا فرصت کے کئی بالکل ماور ما ہمیشہ ہر پروگرام کی تو دا خبر کہ جی پلیز خپل مشبان من ایک دا کوشش وکئی جی ایجوکیشن ور دا تعلیم ور دا ور کئی دا وہ ہمیشہ ہم خپل پروگرام کے بالکل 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 ڈیر مزیدار پروگرام دا ڈیر نن ویل ڈریس طریقہ تورا جوڑا کے نظر آنے سے کالا جوڑا پا ہاں من کرکٹ موڈ میں کیا کہتے ہیں بس نم کرکٹ موڈ میں تا پتا دے یار سب کو بس کرکٹ کو بس آگا دے اللہ دی وہ پاکستان بنے گا کینو بس خط لے ران دی پکے افریدیان دی پکے رام دی اللہ کا گورا مو ہے کمیش تھا خرا کما ور کے بالکل انکلوڈ کینو ما کی دے شی پاکستان تا میچ وگٹ اندر تا انشاءاللہ بالکل بالکل صحیح شو دا میسج ریکول غواڑے چاہتا خپل مینوالو تا کوم چے تا فینزی کلی کی حکم تا رشتہ دار بس چولو دوستانو تا میسج یو با دوست یاسین دبئی کیرا اگے تا دیر دیر دعا سلام وعلیکم السلام تا سلام یاسین بھائی تا ورسی دو صحیح شو او آئی تھنک کال ڈراپ شو خیستے خبریں روانے وے افریدی بھائی تھینک یو ویری مچ تاسو خیستہ کال خیستہ خبریں اور دس مو ہمیشہ امید کہوں جی تسو منہ کال کوئی تسو مو سر خپل خبریں ڈسکس کوئی خپل کوم چی ایکسپیرینس یا مو سر شیئر کوئی مونا سا آئیڈیا والی خپل آئیڈیا ما سر شیئر کوئی اور ویلیج دے پروگرام کوم چی فارمیٹ دے دا مسافر خوخا یعنی استاسو خوخا دیکھے تسو دے پارا حاصل تسو تا معلومات دی تسو تا سندرین دی زڑے سندرے جو سدا بار اولڈ کوم چی سندری دی آ بالکل ہمیشہ تسو تا مو کوشش کو چې وړاندې کو تاسو دینه مادي والی تاسو دینه خوندونه والی اور امید کوم چې هر یو کوم پروگرام دے خیبر میڈل ایسٹ والا ویکلی کوم چې پروگرامونه وی آ ډیر خسته وی تاسو کوشش کوئ چې مو ته کال کوئ دې پروگرام باندې کې مو ته سجیشن خپل رائے را کوئ کوشش کو دا کوم چې لگ انگریزی کم آ وکم اور ان شاء اللہ تو سر ٹرائی بو کم چې خپل پښتو کې به ہمیشہ خبره کم آئی تھنک پروگرام اینڈ خو ڈیر محدود ٹیم اور ظلم نہ کی چیار تھا سنا اس فیصلے خبریں روان دی لیکن اس زیم چی نیکسٹ ویک بے بو تو سر وہ خبریں کہوں میں امید والا داو زمون نن پروگرام امید کم داخ پر روانہ بو تو ڈیر اخوا خشوی بھی اور ان شاء اللہ کوشش بھی امدا ہوئی دے تو ڈیر خیستے خیسا پروگرام نہ اڑان دیکھوں پل قربا مسعود خان ود ما پورا ٹیم سرا ماتا اجازت رہ کہی ٹیک کیئر اللہ حافظ ما سلامہ اللہ نگہبان اور آئی تھنک تو سودا خیستہ ہونے سندر دے داؤ واؤ